یا خدا منظور میں بدکار دی فریاد کر، نیست و نابود کفر و شرک دی بنیاد کر۔ دولت ایمان مسلم قوم نوں جب کر عطا، دولت ایمان مسلم قوم نوں جب کر عطا، ظلم دے اچے چبارے لحظے وچ برباد کر۔ جی مہربانی۔ میری عقیدت، ناں مٹھڑا تے من بھاونا اے سرکار محمد عربی دا، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ناں مٹھڑا تے من بھاونا اے سرکار محمد عربی دا، بے مثل کمال تے لاثانی کردار محمد عربی دا۔ ناں مٹھڑا تے من بھاونا اے، ناں مٹھڑا تے من بھاونا اے سرکار محمد عربی دا، بے مثل کمال تے لاثانی کردار محمد عربی دا۔ ویندی قسمت بدل نذیر میری، میرا خوش بختاں وچ ناں ہوندا۔ ویندی قسمت بدل نذیر میری، میرا خوش بختاں وچ ناں ہوندا۔ ہک وار جے خواب وچ ہو جاندا دیدار محمد عربی دا۔ بھلے وقت دی گل اے، بندیاں دے ہوندے ظرف نذیر کمال آئے۔ کسے نال وٹائی ہوئی پگڑی دا نسلاں تائیں رکھدے خیال آئے۔ تے آپو ہینیاں کان انہاں دے دل، آپو ہینیاں کان انہاں دے دل احساس توں مالا مال آئے۔ کتھے سنگت اچ ہوندیاں ٹھگیاں ہن، کتھے ہوندے کوڑ پلال آئے۔ سپ سپ ہوندے جیہڑی نسل دے ہوون، اعتبار کرن کملے ہوندا اے۔ لڑ ونجن تے کہیں نوں بھل کائی نہیں، اس وقت نتیجہ کے ہوندا اے؟ تے کئی بندے وی اندر دے سپ ہوندے نیں، کئی بندے وی اندر دے سپ ہوندے نیں۔ باہروں مخلص پن دا لے ہوندا اے۔ کئی بندے وی اندر دے سپ ہوندے نیں، باہروں مخلص پن دا لے ہوندا اے۔ ٹھگ باز تے نیت دے کھوٹیاں دا اکا پتھر نذیر قلعے ہوندا اے۔ خوددار تے امن پسند جیہے لوگ ہاں، ساڈے ذہن اچ کائی وڈیائی نہیں۔ خوددار تے امن پسند جیہے لوگ ہاں، ساڈے ذہن اچ کائی وڈیائی نہیں۔ کوئی فٹ کرے، مڑ اسی چپ رہیے؟ نہ، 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 ایہہ گل کائی نہیں۔ تے تھلے کسے دے لگ کے جیون آلی ساڈی رب سائیں سوچ بنائی نہیں۔ سانگا بھیڑیاں نال نذیر نہیں رکھیا، کدی چنگیاں نال ونجائی نہیں۔ راہ پیاں تے واہ پیاں دس ویندے نیں، سنگیاں دے ذہن ضمیر اے۔ راہ پیاں تے واہ پیاں دس ویندے نیں، سنگیاں دے ذہن ضمیر اے۔ کیہڑا نیچ کمینہ بد نسلا، کیہڑا راٹھ تے صاحب توقیر اے۔ منزل مقصود تے اپڑ ویندے نیں بندے ثابت قدم نذیر اے۔ کتیاں دی بھونک توں کون آہدا اے، چھڈ ویندے نیں پنن فقیر اے۔ تسی وڈے شاہ زور تے ہستیاں آلے، میں مفلس تے نادار ہاں۔ تسی وڈے شاہ زور تے ہستیاں آلے، میں مفلس تے نادار ہاں۔ پر قسم خدا دی، ملک توں وکھرا تہاڈی ذات دا تابعدار ہاں۔ تے کسے غلط دسایا اے جو میں نال تہاڈے ضداں لاون کان تیار ہاں۔ ایڈا کدن نذیر دا سر پھریا اے جو میں ٹکر پہاڑ نوں ماراں۔ تساں جدن دی کرم نوازی دی، تساں جدن دی کرم نوازی دی میری ذات تے دید بھوائی اے۔ تہاڈی سنگت دے مان توں انج لگدا اے، میرے نال نظیر خدائی اے۔ تے کوئی حاسد نظر نکھیڑ نہ چھوڑے، ایہو رکھدا خوف ڈرائی اے۔ تہاڈے نوکراں وچ ساڈا ناں رہیا رہے، بھلا ایہہ کوئی گھٹ وڈیائی اے۔ اساں سنگتاں واسطے ظرف دا دائرہ ساری زندگی تنگ نہیں رکھیا۔ جتھاں کیتا ہے ڈھڈوں احترام کیتا ہے، درباری رنگ نہیں رکھیا۔ تے کسے مخلص سجن نوں بے تکیائی دی کدی سیخ تے ٹنگ نہیں رکھیا۔ جتھے نال نذیر ضمیر نہیں رلیا، اس بشر دا سنگ نہیں رکھیا۔ جتھے نال نذیر ضمیر نہیں رلیا، اس بشر دا سنگ نہیں رکھیا۔ جیویں ٹور پوشاک بیگانی دی، انجے جھوٹا ہے بخت پرائے دا۔ بھاویں اپنیاں ہون ملوٹیاں لیراں، مان ہوندا تن تے پائے دا۔ مہربانی جناب۔ جیویں ٹور پوشاک بیگانی دی، انجے جھوٹا ہے بخت پرائے دا۔ بھاویں اپنیاں ہون ملوٹیاں لیراں، مان ہوندا ہے تن تے پائے دا۔ تے فائدہ کوئی نہیں قطعاً سلام دعا آپو ڈاڈھیاں نال بنائے دا۔ رہ سہجے بھرم نذیر ویندے نیں، سانگا رکھیے اپنے وائے دا۔ جیہڑا بخت عروج دی چڑھتل وچ بندہ اپنی جاہ نہیں رہندا، ہرے وقت تاں ملک دی نظراں وچ اوہدا شرم حیا نہیں رہندا۔ تے سانگا ڈاڈھیاں نال نذیر نہ گڈھیے، سانگا ڈاڈھیاں نال نذیر نہ گڈھیے، بندہ سیر توں پا نہیں رہندا۔ بندہ سانگا ڈاڈھیاں نال نذیر نہ گڈھیے، بندہ سیر توں پا نہیں رہندا۔ ونج پوندا ہے جدن سمندر وچ، دریا دریا نہیں رہندا۔ کدی، نواں خیال، چرک صاحب، کدی ہر کے ہار نذیر نہ مننی، کدی جت کے ہرنا پوندا ہے۔ مہربانی، مہربانی، مہربانی جناب۔ کدی ہر کے ہار نذیر نہ مننی، کدی جت کے ہرنا پوندا ہے۔ کیوں جو ہر ہک قدم حیاتی دا کجھ سوچ کے دھرنا پوندا ہے۔ تے ہر روز خلاف طبیعت دے، ہر روز خلاف طبیعت دے، اج کی کی کرنا پوندا ہے۔ ہر روز خلاف طبیعت دے، اج کی کی کرنا پوندا ہے۔ اساں لوگ ضمیر دے قیدی آں، اساں لوگ ضمیر دے قیدی آں، سانوں جا جا مرنا پوندا ہے۔ انسان دے جسم تے روح دا رشتہ کل رشتیاں چوں کمزور ہے۔ انسان دے جسم تے روح دا رشتہ کل رشتیاں چوں کمزور ہے۔ سارے مان نذیر ترٹ ویندے، ٹٹے ساہ دی جدن وی ڈور ہے۔ تے زندگی دا مقصد ہور آہی، زندگی دا مقصد ہور آہی، اساں سمجھ لیا کجھ ہور اے۔ ہک دوئے دے کان افسوس دی گل، ہر بشر دے دل چور اے۔ اللہ پاک جے بخشے زندگی وچ بختاں دے ٹھڈڑے جھولے، اللہ پاک جے بخشے زندگی وچ بختاں دے ٹھڈڑے جھولے، اکا مٹ کے رویے، تلخ بلارے بندہ کسے دے نال نہ بولے۔ تے اوہدے عیب تے پردے رب پیندا اے، اوہدے عیب تے پردے رب پیندا اے، جیہڑا کسے دے عیب نہ پھولے۔ ساہ مکن نذیر تاں مک ویندے نیں زندگی دے سارے رولے۔ پتے بعد وچ لگدے نیں مر گیاں دے، ایہہ واقعی سچ مشہور ہے۔ پتے بعد وچ لگدے نیں مر گیاں دے، ایہہ واقعی سچ مشہور ہے۔ پہلے کفن دفن وت قل چہلم، چی ویندے نیں ہک دیہوں بورے۔ پتے بعد وچ لگدے نیں ٹر گیاں دے، ایہہ واقعی سچ مشہور ہے۔ پہلے کفن دفن، وت قل چہلم، چئی ویندن ہک دیوں بھورے۔ تے سنگی پھٹن نذیر تاں رہ ویندن، رل وسن دے خواب ادھورے۔ کئی ایہو جہے گھاٹے دے ویندن، جو ساری عمر نہیں ہوندے پورے۔ کدھ بھردی ویندی ہے زندگی دی، اس ہک دیوں لازمی ڈھہہ ونجنا ہے۔ چھڈ ونجنا ہے فانی دنیا نوں، کئی سوچاں دل وچ رہ ونجنا ہے۔ جیہڑے پل نہیں وسدے رو دھو کے، انہاں آ کے ستھر تے بہہ ونجنا ہے۔ سنگی کئی جگ یاد نذیر رکھیسن، وت ہولی ہولی ذہن توں لہہ ونجنا ہے۔ نیت دا صاف نذیر رکھیوے، نہیں سیم ایمان نوں لگدی۔ چنگی فطرت چنگیاں بندیاں دی، چنگی نہیں شیطان نوں لگدی۔ جیویں جھوٹ فریب تے لالچ دی، مٹھی گل بے ایمان نوں لگدی۔ انجے ڈھونڈ کے مرض تکبر دی، ہے نیچ انسان نوں لگدی۔ تیرے اج کل اگلے رنگ نہیں دسدے، توں منیں یا نہ منیں۔ کیا بات، کیا بات۔ شیخ صاحب، تیرے اج کل اگلے رنگ نہیں دسدے، توں منیں یا نہ منیں۔ تیری نیت دے رخ تبدیل پئے ہوندن، ایڈے اسی وی کوئی نہ انے۔ تیرے اج کل اگلے رنگ نہیں دسدے، توں منیں یا نہ منیں۔ تیری نیت دے رخ تبدیل پئے ہوندن، ایڈے اسی وی کوئی نہ انے۔ تے میرے بھرم وسیب وچ کوئی نورن اے، جے توں مڈھ نکھڑن دے بنے۔ مینوں بھار نذیر شریک دا کوئی نہیں، مینوں بھار نذیر شریک دا کوئی نہیں، مینوں بھار نذیر شریک دا کوئی نہیں۔ او میری توں بندہ ٹیک نہ بنے۔ ملاقاتیں ادھوری رہ گئی ہیں، کئی باتیں ضروری رہ گئی ہیں۔ زندگی۔